اور سرکار دا ذکر روک نہیں سکدا، کیونکہ اللہ نے اپنے حبیب دا نام ہی محمد رکھے جس دا معنی ہے ہر آن ہر گھڑی نویں تو نویں تعریف، جتھے ونجو سونے نبی دی نویں تو نویں تعریف ہو سی، ایتھے سن سو اگلے مولوی کول سن سو، جتھے بیس تو نویں تعریف سن سو، تہاڈی زندگیاں مک ویسن مگر سنن دی تعریف نہیں ختم ہوندی۔ تو صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نو سنے نبی نال محبت آئی، جڑی آیات پڑھیے اے حضرت صوبان رضی اللہ تعالی عنہ صحابی رسولن ایک دن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت وچ حاضر ہوئے، آپ سنے لجپال پوچھا صوبان اج تیرا رنگ انج کھٹا ہے، پیلا زرد ہوئے بیٹھے، معلوم ہوندا کوئی پریشانی کی ٹینشن لئیے، کیوں پریشان ہے؟ جنہیں لجپالا میرے بیوی بچے ہی ہیں، اللہ مال ہی مینوں بڑا دتو ہے، گھر باری ہے، سب کچھ ہے، بیٹھے انہیں سوچے موں پھر پتہ نہیں جنت ویسا ہے کہ نہ ویسا ہے، تے جے جنت واگی جا بھی ہے تو لجپالا تیرا مقام تو سب تو عرفہ والا ہونے، تو تے نبیاں دا سردار ہے، اتھے تے جیلے سارا دل کریندا ہے اساں تیرے کو لا وینے اپنی سیک لا لینے تینوں ویکھ لینے، تے جنت کے کرے سائیں پہلے تو پتہ نہیں وجنا ہی ہے کہ نہیں وجنا، یہ صحابی ہن آپاں نے بھی دو دیگا ملا دی لا لینے جنت پکی ہو گئی، بھاویں وہ چوری دا مال ہے، بھاویں ڈکیٹی دا ہے، جو مرضی ہے، سب سے پہلے رزق حلال، اگر رزق حلال ہے تو مڑ او اللہ دی بارگاہ قبول ہے، اگر وہ رزق حرام ہے تو حرام دا رزق تیرے ڈھڈ وچ ونج کے تینوں خراب کرے سی تے او قبول ہی کوئی نہیں، بھاویں دیگاں لا تے بھاویں جو مرضی کیتی رکھ، بھاویں خانے کعبے دے وچ کھلو ونج غلاف کعبے نو پھد کے رو رو کے دعائیں مانگ، جے رزق حرام ہے تو قبول کوئی نہیں، رزق حلال تو اج اساں رزق اللہ پاسے تو خیال ہی نہیں کریندے، بس جدوں ہی آوے صحیح سارے ڈھڈ بھری وے، جویں بھری وے جیندا دا نہیں لگدا، جڑے با اختیار لوگ ہیں او تے موجاں کریندے بیٹھے نہ پوچھ داسی کوئی نہیں، تے باقی جیندا دا نہیں لگدا او آدا میں بڑا چنگا، جے دا لگ جاوے تے معافی او نہیں دیندا۔ تو صحابی رسول نے آکھے لجپالا پتہ نہیں جنت تو سے اعلیٰ تو اعلیٰ مقام تے اسے اتھے کیویں اساں دونوں وکسائیں، تو فوراً جبرائیل یہ آیات لے کے آ گیا، اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا، او لوگ جنہاں دے اوتے اللہ نے انعام کیتا ہے، اپنی جٹاکی بولی، او کہڑے سب تو پہلے نبی جین دی جماعت ہے، مڑ صدیقین دی، مڑ شہداء، مڑ صالحین نیک لوگ جڑے پیر لوگ ہیں، جنہاں نوں آپا پیراں نے صالحین نیک لوگ، تو موجودہ زمانہ والے تے پیر ہی ڈکیٹ ہی نے، اگر انتہے تک پہنچو نا اے کوئی عزتاں دے ڈاکو تے کوئی جیباں کٹن والے ڈاکو تے اصل دین کول اے پھرے ودے نے، نماز پڑھنی ود جڑے مدینے وچ پڑھساں امام حسین نماز دے اندر اپنا سر دتا، اس لجپال سخی حسین شان ملی تو او اسے اسلام دے پیچھے ملی، اے اسلام دے اوتے بلڈوزر چلائی رکھن، دین دی گل آوے تو رگڑا پھیر دیویں، اونجا آکھن ہم تو بہت بڑے پیر ہیں، فلانی گدی کے مالک ہیں، جڑا یزید ہے نا اے صحابی رسول امیر معاویہ دا پتر ہے، ہن یا محرم دا چاند نظر آوے آپ سارے یزید نو کیا نے بلا چنگے لفظ نال یاد کیتا کہ نہ، تو صحابی رسول دا پوترا جی اللہ دیوے ابو جہل دا بیٹا اکرمہ، او دا واقعہ انہیں بھی ہارے لکدا رہ ویندا، ایک دے سونے نبی دے سامنے آیا، آپ آکھیا اکرمہ کیڈا سونے تو کلمہ پڑھ لے، میرے دل دے تو جنتی بن ون بننا، بس آج محمد دی نگاہ میرے تو پی گئی، ہن میں مار گیا، ہن نہیں موں بچدا، ونج کے اپنے بتاں دے پیرن ڈھہ پیا، او دی بتاں نو خدا منیندے ہن، انہاں نوں آدا ہے مینوں بچا لو میرے خدا ماں، اللہ انہاں نوں طاقت دتی بولن دے، او بہت بول پے، انہاں آکھیا اساں تے تہاڈے ہتھاں دے بنائے ہیں، سچا خدا دا محبوب وہی جڑا کو جادا ہی مان لے پڑھ لے کلمہ،
آدھے اچھا میرا خدا میں مینوں جواب دے دیتا ہے ورنہ جن اس زندگی نال موت چنگی ہے وان کے دریا دھڑک مار اس پہ مار ونجا اللہ سائیں دریا دی لہرن حکم دیتا اے تے میرے یاد دی نگاہ پہ گئی نو کٹ کے باہر سٹ تے وال ہی ڈنگا نہیں کرنا لہراں کڈیا باہر سیدھا سونے نبی لجپال دے قدم چا لگے سونے مینوں کلمہ پڑھا تھا ہن پیو ابو جہل پوتر صحابی بنے کھلوتا ہے اودو پیو صحابی ہے پوتر یزید جنوں آپ لانتا دینے تے موجودہ زمانے والے جڑے پیر ہیں نا میں دونا بھی جویں آپا بنے بیٹھے یا اپنے پیر موجودہ زمانہ لین لیل اکثر حکم لکل کہ جس شاید دی اکثریت ہوئے حکم اسے دوندا ہے ائی ووٹ ہی جیندے ڈھیر نو وہ بندا ہے نا انہی طرح اکثریت اسے چیز دی ہے کہ اسلام کو دور اگر ابو جہل نو کھویا نا بھی کلمہ پڑھ تے باقی موجاں کر جویں سوداں چل دین چلائی رکھ لوکاں دی عزتاں لٹی رکھ لوکاں دے مال کھادی پیتے رکھ تے موجاں کر ابو جہل ہی کلمہ پڑھ لوے آکھے یو اسلام ہے جویں آپا پڑھنے ہیں ہن کلمہ تو پڑھ لیا لا الہ الا اللہ محمد رسول اللہ موڈل اس کلمے دے مطابق زندگی گزارن دا نمبر آیا اتھے یہودی رسول اللہ زندہ باد مڑ آپا یہودی دی پیروی کرنے مڑ محمد ہی نہیں مزہ تو تاہیں بھی اس 6 فٹ تے مڑ لا الہ الا اللہ محمد رسول اللہ والا قانون بھی لگے تے صحابہ کرام اپنے اوتے قانون لیندے ہن تو فوراً یہ آیات آ گئی اللہ دے حبیب نے آکھیا کہ میرے غلام پریشان نہ ہو جنت دی نہیں آپ نال سائیں جلے ناند نہ رہن والے من النبیین پہلے نبیین دی جماعت مڑ صدیقین دی مڑ شہداء مڑ صالحین اور کیا انہاں دے اچھے دوست نے بناں دے بیلی جڑے یار ہیں او اچھے ہیں تے انہاں دے نال یاری لاؤ جڑی اس دنیا دی آخرت کم من والی ہے تے ایک عربی آیا آ کے آکھن لگا سونیا اے دس بھی قیامت کدوں آونی ہے اب لجپال نبی نے پوچھا قیامت دے بارے سوال کرنا لیا اے دس بھی کوئی شے تیاری کیتی ہے نماز روزے کوئی حج کوئی زکوٰۃ کوئی نیک عمل آپ میں والا پڑھنے نماز اٹھ پاری کے بھرا پڑھ دیو سن کے بھرا جمعے آلے تے کے بھرا عید آلے تے کے میں تے عید تے وے دونے بھی میں جلو دعا منگدا بیٹھنو اسے جو تین تھر بھرنے آندے ہوندے تو میرے دوستو نماز پڑھی کرو نماز پڑھی کرو تو اس نے عرض کی تھی کالی کملی والیا نمازاں فرض جڑے نوے پورے کرے نا باقی جڑے نوافل ہیں یہ صدقہ خیرات ہیں او پورے نہیں ہوندے میں تو او تھوڑے ہیں میرے کول نہ نماز ہیں فالتو نہ کوئی صدقے نہ کوئی خیرات نہ کوئی ہو رہی جو چنگے عمل ہاں ایک عمل ہے میرے کول ایک کام میں کرے نا جڑے کیڑا ولکنی احب اللہ ورسولہ کہ اللہ دے رسول دے نال میں محبت کرے نا پیار رکھے نا دے نال آپ سرکار نے ارشاد فرمایا المرء مع من احبہ کہ جینوں جین دے نال محبت ہوسی دیہاڑے قیامت دے او دا حشر او دے نال ہوسی تو صحابہ کرام کول ود کے کیڑا جڑا نبی دے نال پیار کرے اج آپ محض دعوے کرنے ہیں کہ نبی دے نال پیار ہے نبی دے نال پیار ہوئے تو نبی مسجد آباد کرنے کا حکم دیتا ہے آپ سرکار نے ارشاد فرمایا کہ مسجد نو آباد کرو ایک نابینا صحابیہ اسا کے سونیا مدینے جڑے نا جانور زہریلے سب بٹھو ہیں میں انا میں نظر نہیں آمدا اگر اجازت ہوئے تو میں گھر نہ نماز پڑھ لواں سونے نبی نے ارشاد فرمایا فقال تسمع حی علی الصلاۃ حی علی الفلاح کیا اے تو سننا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز اس نے کہ قال نعم کہ سونیا سندا تا ہاں آپ سرکار نے ارشاد فرمایا کہ وقت میں محمد تینوں اجازت نہیں دیندا کہ تو گھر نماز پڑھ آپ مسجد دے پیچھے تے وچ نہیں سویندے اوتھے آپ مولوی تے لینے فتوی بھی یہ مولوی دا فلانا کردار ہے مولوی نو مار گولی تو اپنی نماز تو پڑھ چلو مسجد تے نہیں ویندا تے گھر پڑھ تو گھر ہی نہیں پڑھدا اس نو ٹھینے جل دھوپ لگی بتھاڑ تے ماڑا موٹا چھٹا ماریا گھالیا تے چل اپنے کام نو میرے دوست نماز دے نال یاری دا یہ نماز میرے نبی دی اکھاں دی ٹھنڈک ہے سن نبی نے ارشاد فرمایا وقرۃ عین فی الصلاۃ یہ نماز میری اکھاں دی ٹھنڈک ہے اگر نبی دی اکھاں ٹھنڈا کرنا چاہنا تو مڑ نماز پڑھ مڑ نبی دے بارے کچھ لوگاں دے اے بھی عقائد ہیں
کہ نبی کوئی شے نہیں دے سکتا۔ استغفر اللہ۔ ساڈے اہل سنت و جماعت دا اے عقیدہ ہے کہ نبی نو اللہ نے سب کچھ اختیار دیتا ہے۔ جویں اے جٹ ہوندے نا تو منشی رکھ لیا بھی اے منشی تیرے ذمے میرے 6 مربے نہیں، کچی وڈا پکی وڈا جے شدل کرے گڈ۔ اللہ ہی نے اپنے حبیب نو آکھے حبیبا یہ مخلوق میری ہے، یہ ہتھے تیرے، اے دی ڈورا میں تیرے ہاتھ دتی ہیں۔ تاں تو سن نبی لاجپال راتی اٹھی اٹھی کے تیرے واسطے دعائیں کرے، رو رو کے کدے غاراں وچ روے، کدے کتھائیں رو کے دعا منگے تیرے بخشش واسطے، نہ تو دی کوئی ویل نہ با آئی پئی تیرے پاس رویا۔ اج پوتر نہیں روندا پیو دے پاروں، پیو نہیں روندا پوتر دے پاروں، تے سونا نبی بڑے 63 سال زندگی گزار گیا رو رو کے تیرے پاروں، یا اللہ میری امت، یا اللہ میری امت۔ اگو امتی کلمہ پڑھ کے تے باقی مڑ بلڈوزر پھیر کھلا ساری شریعت تے سونا نبی دے سارے فرمانن رگڑی کھلائے۔ تو جس وقت اسلام روز بروز ودیا نا تو ابو جہل ایک کانفرنس کی تھی کیویں نہ کیویں اسلام گھٹے، کیونکہ اسلام دے دشمن ہر زمانے چاہے، موجودہ زمانے چ یہ کوشش ہو رہی ہے کہ اسلام کیویں نہ کیویں ختم کیتا جاوے، نہ تو مسیتاں نو کدا ٹیکس لگے، مسیتاں نو ٹی وی والی فیساں لگیاں ٹیلی ویژن دیاں، اتھے نماز پڑھیندی ہے کہ بھلا ٹیلی ویژن ہوندے، تواڈے بجلی والے بل ٹھکے پے ہوندے فیساں۔ میرے اپنے مسجد دے بیلے چ ٹی وی فیس آئی، میں چودھری یونس ڈلو دے چور نو آکھے بڑے ای تک بھی ختم کرا جا، او دی مہربانی دفتر گئے ہون فیس کاج نہیں لگدی، نہ تے میرے اپنے مسجد دے جڑا بیلے او دے وچ ٹیلی ویژن دی فیس ٹھکی کھلی آئی۔ اے کون بیٹھے نو تو؟ کیا سیدنا ابی بکر صدیق دے شاگرد بیٹھے ہیں؟ عمر فاروق دے بیٹھے ہیں؟ اے یہودی دے شاگرد بیٹھے ہیں؟ تو انہاں سازش اوہ چلاونے یہودیاں وال۔ تو ہر زمانے اسلام دے دشمن ہیں، اسلام مٹاون والے، مگر اللہ نے آکھا کہ اے اسلام مٹ نہیں سکدا، اے اسلام دا میں آپ محافظ ہاں، اے دی حفاظت اس رب نے خود کرنی ہے۔ ہن ابو جہل کانفرنس کیتی، اس کانفرنس جو انہاں دا مشورہ ہویا بھی حبیب یمنی نو سدو، او سابقہ کتابہ دا علم ہی رکھیندا ہے، حکیم ہی ہے، آ کے ویکھے کہ اے میرا بھتریجا محمد جے اسلام دا دعویٰ کیتا ہے، اے نبوت دا آدھا وحدہ لا شریک رب نو منو، آ کے ادھے نال مناظرے کرے، نال ویکھی دے کوئی دماغ نو تو کچھ نہیں ہو گیا، نعوذ باللہ۔ حبیب یمنی نو سدیا گیا، یمن جو حبیب یمنی آیا، ہن ابو جہل آدا پیے بجلے محمد آوے نا صلی اللہ علیہ وسلم، کوئی کھڑا نہ ہوئے ادب واسطے، اٹھی وے کوئی بھی نہ۔ اللہ نے آکھیا اچھا ابو جہلا جے میں تینوں نہ کھڑا کرا تا محمد رب بھی نہیں منہ، پیغام بھیجا سیدنا صدیق اکبر تے سن نبی لجپال دوویں آ گئے، جے لے آئے نا تے فرشتے پھدیا کان کو ابو جہل نو تا اٹھا کھلا دے، جے ابو جہل اٹھی جا باقی سارے اٹھی کھلوتے۔ ہن ابو جہل نمبردار آ اس حبیب یمنی نو آکھیا بھی تو کیوں اٹھے، اس آکھیا تو اٹھی کھلوتا میں بیٹھا رہا، تو انہاں آکھیا چلو اس کاش مکاش نو چھوڑو، ہن جیڑی گل واسطے سدے او گل کریں دے نال، ہن کہن دی جرت نہ ہوے گل کرن، سرکار خود پوچھا مینوں سدیا نے خیر آئی؟ حبیب یمنی نے آکھیا کہ سنے تو نبوت دا دعویٰ کیتا ہے، آپ سرکار نے ارشاد فرمایا ہاں میں نبی ہاں، او وحدہ لا شریک رب اس ایک نو منو جڑے اپنے ہتھاں نال بنائے بت نال تروڑ بنو انہاں نو، جڑا کوئی دلیل؟ آپ نے ارشاد فرمایا بھی دلیل جڑی تو آکھے اوہ دینا، جڑی تو آکھے اوہ دینا۔ ابو جہل آکھیا بھی اگے اساں آکھے بھی پتھر بولیں تو او میری موٹھ چ بول پین، جیسے انہوں آکھے درخت چل کے میں درخت ٹور کے آئے نے کولوں، یہ سارا کچھ کر لیندا ہے، اے جادوگر ہے۔ انہاں آپس میں مشورہ کیتا بھی ان کام کرائیں، آپ انہاں نے بھی چاند دے 2 ٹکڑے چ کرے، آسمان تے جادو نہیں چلدا، جن چلو ٹھیک ہے مشورہ کر کے آ گئے۔ ہن حبیب یمن نے آکھیا محمد ایک گل تے بھی اے چاند دے 2 ٹکڑے ہو جاویں، دوئی گل جنے میرے دل وچ اے بوجھ لائے، ہن تواڈے دل وچ جڑی گل ہے مینوں کوئی پتہ نہیں، جڑی میرے دل وچ تانوں کوئی پتہ نہیں، مگر اللہ نے اپنے حبیب نو اے علم دے دیتا ہے
قرآن آخدا کہ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ اے حبیب جڑا کو تم نہ جاندا میں تینوں سارا کچھ سکھا دیتا ہے، او دا علم دے دیتا ہے۔ ہن سن نبی لجپال محمد کریم نو جس وقت حبیب یمنی نے یہ گل کی آپ نے اشارہ کیتا چاند دو ٹکڑے ہو گئے، چاند جل دو ٹکڑے ہو گئے، آپ نے آخیا حبیب یمنی جڑی تیرے دل گل ہے نا او اے ہے کہ تیری ایک دھی ہے جڑی ہتھاں تو لنجی ہے پیراں تو لنگڑی ہے، لوتھڑا دے لوتھڑا ہے انجے ویڑے پئی ہے نہ ٹور سکدی ہے پئی ہے انجے، تیرے دل وچ خیال ہے کہ میری دھی ٹھیک ہوئے دے ون یمن وچ ویکھ ون کیوں ٹھیک ہے۔ حبیب یمنی اتھائیں کلمہ پڑھیا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ابو جہل آکھے فقالوا سحرنا محمد، محمد تو بڑا وڈا جادوگر ہے، تیرا جادو تو حبیب یمنی دے چل گئے۔ حبیب یمنی نو آکھے تینوں سدیا بڑے تو مناظرہ کرے سے یہ حکمت جاننا ویکھ سے تو آپ ہی اسے دے مذہب تے باگ گئے تیتھی جادو چل گئے۔ اس آکھے نہیں جڑی سچ ہے میں سچ ویکھ لیا، میں حق نو منی کھلنا۔ حبیب یمنی جو گھر گیا نا تو ونج کے بوا کھڑکائے اوہ دی جڑی ویڑ وچ پئی ہوندی ہے لاش دی لاش، اس سے آ کے بوا کھول لیا تے کلمہ پڑھیو اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسول۔ تے جڑا چہرہ نا 14 دی چاند تے چمکدا چھوے پوچھیا میری دی اے تینوں کلمہ کہے پڑھایا ہے؟ جناب حضور جس نبی تینوں اوتے کلمہ پڑھایا اوہ محمد مینوں ایتھے کلمہ پڑھا گیا۔ معلوم ہویا کہ سادہ نبی لجپال محمد کریم سب کو جاندا ہے، اللہ انہیں علم دیتے ہیں، او دے نبوت بھی حق ہے، ہن اپنا ہی حق بندا ہے کہ او حق لے کے آئے گے تے آپ حق دے نال ہوگی۔ او دے جڑے فرمان ہیں نمازاں پڑھ سو انشاءاللہ۔ میرے استاد اور یاد ہونے میں پانی چوری نہیں بڑھنا، پٹھے چوری نہیں وڈھنے، کہیں بھون چوری نہیں چاہنا، چنگے عمل کرنے بریاں کول بچنا ہے۔ کیوں سمانی ایپ یہ میں 4-5 منٹ اتے کیتے ہیں، یہ 4-5 منٹ دی معذرت کیونکہ قوم جڑے نا ساری کتے دی لڑائی ہوئے تو بیٹھی رہ ویندی ہے، کھاڑے ہوئے کبڈی ہوئے تے جے دین دی گل ہوئے تو مڑے سانو اشارے کرن لگ ویندی نہیں، کوئی بیس کالا دیون لگ ویندا ہے، دین دی گل سن کے راضی نہیں قوم، کیوں کہ انہاں دے دل جڑے نا وہ مردہ ہو گئے، دل مردہ ہو گئے۔ تو دعا ہے اللہ جل شانہ بیت الکریم میں چند کلمے اپنی بارگاہ قبول فرماوے، اگر کوئی کوتاہی کوئی غلطی ہوگی تو اپنے نبی دے وسیلے نال معاف فرماوے، آمین۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔